السلام علیکم. مسعد واجب الاحترام بزرگان ملت عزیزان محترم، بڑی خوبصورت محفل پاک ہے، اللہ پاک سب دی حاضری قبول و منظور فرمائے. بالکل مختصر وقت چ اپنی حاضری مکمل کر کے اجازت چاہواں گا، کیونکہ ساڈے کول بڑے اچھے مہمان تشریف لے آئے نے، انہاں دا خطاب بھی سننے. میرے تو بعد قاری محمد آصف شہزاد صاحب بھی تلاوت و نعت فرمان گے. اللہ پاک تہاڈا ساریاں دا آونا، انتظامیہ دا انتظام کرنا قبول فرمائے. اگے گزارش کیتی نقیب محفل صاحب نے بھی عرض کیتی ہے کہ اگے جگہ خالی پی ایتھے آ جاؤ، پیچھے آنے والے دوست جڑے وہ سوکھے بہ ویسن یا تہاڈے تو اتو ٹپ کے نہ ہو سن، تو بڑی مہربانی تسا آکھے کوئی نہیں لگے، بہرحال پیار دے نال درود پاک پڑھو. صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ. اس طرح پیار دے نال مل کے بلند آواز نال درود پاک پڑھو، جڑے پہلی بار کھلوتے نو وی اندر آ جان، پیار دے نال پڑھو صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ. شبیر کیا لوگوں، کیونکہ محفل پاک بیاد شہداء کربلائے، تو پینتن پاک دا ذکر کریں گے انشاءاللہ تعالی. گل سمجھ آئے تو بالکل چپ کر جانا. شبیر کیا لوگو، اچی ذات وساڈی، کیونکہ کربلا مولا دے وچ جدوں انہاں لائنا نے اہل بیت دے اتے ظلم کیتا دے نال مینا تے تانا میں دیتا کہ تسی جو آن دے ہو اسی کائنات دے مالک آن تے تسی اپنے واسطے کیتا تا کچھ نہیں. تے امام علی مقام نے فرمایا شبیر کیا لوگو، اچی ذات وساڈی، کسے ہور دی نہیں واللہ، کسے ہور دی نہیں واللہ، اے کائنات وساڈی، کسے ہور دی نہیں واللہ، اے کائنات وساڈی، شبیر کیا لوگو. بڑی توجہ دا طالب، بڑا خوبصورت شعر پیش کر رہے ہیں، بڑی توجہ. چن توڑ بھی سکنے سج موڑ بھی سکنے، چن توڑ بھی سکنے سج موڑ بھی سکنے، چن توڑ بھی سکنے سج موڑ بھی سکنے، اے دن بھی ساڈا اے، اے رات بھی ساڈی،
रात विसारी शबीर के लोगों ये जिस नहर दे पानी नू तुसा पीण पे नहीं दे दे जिस नहर दे पानी नू तुसा पीण पे नहीं दे दे तुसी समझो या ना समझो तुसा समझो या ना समझो ए फुरात विसादी शबीर क्या लोगों उच्ची जात विसादी किसे होर दी नहीं वल्ला और मिंबर ते मुअज्जिन ने बोली ए आजा लोगो मिंबर ते मुअज्जिन ने बोली ए आजा लोगो आजान दे परदे विच आजान दे परदे विच ये गल बात विसादी आजान दे परदे विच गल बात विसादी किसे होर दी नहीं वल्ला हर हाकिम ऐ हाकिम साडे दर दा सवाली ए हर हाकिम ऐ हाकिम साडे दर दा सवाली हर कासे दे विच वल्ला हर कासे दे विच वल्ला ए खैरात विसादी हर कासे दे विच वल्ला खैरात विसादी शबीर क्या लोगो हुन एक बारी मठ जा कह दियो सुभान अल्लाह ताकि पता चल जाए कि आप तशरीफ फरमाओ एक होर नात भी ते कसीदा भी विच रला मिला के शेर तो सुनान लगे इंशाअल्लाह गल समझ आवे तो प्यार दे नाल बोलना हाँ नमाज़ा ते रोज़े ए हज ते ज़कात जनाबे इल्ताफ शाह साहब बड़ी तवज्जो नमाज़ा ते रोज़े ए हज ते ज़कात अदा कौन करीदा न होदा हुसैन गल समझ आई एक गल हकीकत है उलमाए किराम तशरीफ फरमा रहे कि ओ करबलाए मौला दी कुर्बानी अगर ना दित्ती जांदी ते अज सारा कानून यजीद दा होवेया ए मस्जिदां विच अजाना ए खुला सरेआम जमातां
اے نمازاں تے روزے اے ساری مہربانی امام علی مقام دی. گل بڑی پکی تے پیڈی پہ کرنا, گل سمجھ آوے تے ضرور پیار دے نال بولنا. ہاں نمازاں تے روزے اے حج تے زکاتاں. اے کلام بھی میں پہلی بار پہ پڑھنا. نمازاں تے روزے اے حج تے زکاتاں ادا کون کریدا نہ ہوندا حسین اے دیاں تے بھنی دا دنیا تے یارو اے دیاں تے بھنی دا دنیا تے یارو حیا کون کریدا نہ ہوندا حسین اے دیاں تے بھنی دا دنیا تے یارو حیا کون کریدا نہ ہوندا حسین نمازاں تے روزے اے حج تے زکاتاں. امام علی مقام نے مختلف جگہ تے کیڑے کیڑے انعامات تقسیم فرمائے. شعر پیش کرن لگا, گل سمجھ آوے تے پیار دے نال بولنا. پترس ایک فرشتے دا نام ہے, توجہ ہے. اے پترس نو پر تے راہب نو بچڑے تے ہر نو ملی پترس نو پر راہب نو بچڑے تے ہر نو ملی ایمان دی دولت اے دکھیاں یتیماں غریباں دے حق وچ اے دکھیاں یتیماں غریباں دے حق وچ صدا کون کریدا نہ ہوندا حسین نمازاں تے روزے زکاتاں تے حجاں. ایک اور بڑا خوبصورت شعر پیش کر رہے ہیں پیار دے نال. اللہ دا واسطہ نے آکھو سبحان اللہ. اتوں بئی آئی چا تسبیح ودھائی پشت نبی تے. جناب رب نواز صاحب گل سمجھ آ رہی. اتوں بئی آئی چا تسبیح ودھائی رہا کھیڈ دا سونا پشت نبی تے ستر دے بدلے اے ستر دے بدلے بہتر نبی تو. بڑی مہربانی. اے ستر دے بدلے بہتر نبی تو. بڑی توجہ. اے ستر دے بدلے بہتر نبی تو
فدا کون کردا نہ ہوندا حسین نعرہ تکبیر ستر دے بدلے بہتر نبی تو فدا کون کردا نہ ہوندا حسین نمازاں تے روزے اے حج تے زکاتاں آخری شیر پیش کرے رہا لب حلیدا بھاوے سر جدا نبی دنج دکاری نہ تکیا جہاں تے کلام تہاڈے سامنے بڑا خوبصورت پیش کیتا ہے اللہ پاک تہاڈی سماعتاں نو قبول فرمائے جڑا اوکا پچا ہے اللہ نمازاں تے روزے اے حج تے زکاتاں نمازاں تے اصل وچ نمازاں تے روزے حج تے زکاتاں ادا کون کردا نہ ہوندا حسین اے دھیاں تے بھنی دا دنیا تے یارو حیا کون کردا نہ ہوندا حسین نمازاں تے روزے حج تے زکاتاں اور شعر پیش کر رہے اساں رہا لب حلیدا بھاوے سر جدا نبی دکاری نہ تکیا جہاں تے بلند لائے لالی او دے باجو جگتے بچے را دیو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیرت بشک بہ جا ہوں اپنی اپنی جائے کھلو سر پر جا خالی ہو تو پور کر بڑی مہربانی اج تے جا خالی اگے اون قران چاہے نبی اکھ ادے تے لگنا ہی اللہ دے بندے جا جگہ خالی پی پچھون والے سو کے بہ ویس نہیں تو گڈ توان لگنے سن تو کوئی نہیں پیڑو امن بتا اگے تو ہلے نمازاں تے روزے حج تے زکاتاں ادا کون کردا نہ ہوندا حسین اے دھیاں تے بھنی دا دنیا تے یارو حیا کون کردا ہوندا حسین آخری شعر پیش کر رہے ہیں
रिहा लब हले दा भावे सर जुदा नवीद जुदा कारी न तकिया जहां ते बड़ी मेहरबानी बुलंद लाए लादी ओदे बाजू जगते हजरत अल्लामा मौलाना हुजूर क़िबला दा इतनी मेहरबानी करना बड़ी नवाजी साढ़े जाए गरीबों वास्ते ये साढ़े वास्ते बड़ी सादत है ये सारा लंगर इमाम अली मकाम दे हाँ बुलंद लाए लादी ओदे बाजू जगते बुलंद लाए लादी ओदे बाजू जगते सदा कौन करदा न होता हुसैन निमाज़ा ते रोजे हज ते ज़कात अदा कौन करदा न होता हुसैन सिर्फ एक शेर जनाब दी नजर कर रहे हैं सिर्फ एक शेर मियां मोहम्मद बख सरकार खड़ी शरीफ रहमतुल्लाह तआला अलैह हो चौक जिनानी Oh